بسم الله الرحمن الرحيم. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد صلى الله عليه وآله وسلم وعلى آل محمد صلى الله عليه وآله وسلم كما صليت على إبراهيم عليه السلام وعلى آل إبراهيم عليه السلام إنك حميد مجيد. اللهم بارك على محمد صلى الله عليه وسلم وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم عليه السلام وعلى آل إبراهيم عليه السلام إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وقالوا لن نؤمن لك حتى تفجر لنا من الأرض ينبوعا. قسم کی حمد و ثنا تعریف و تمجید تسبیحات و تحمیدات اللہ سبحانہ و تعالی احکام الحاکمین رب العالمین واسطے جو ساری کائنات کا سارے جہانوں کا خالق و مالک و رازق اس اللہ احکم الحاکمین رب العالمین کی حمد و ثنا ہر انسان کی زبان پہ ہر جانور پرندے کی زبان پہ ذکر پانی کا قطرہ قطرہ ہے یا آسمان کا ستارہ ستارہ ہے
کوئی زمین کا ذرہ ایسا نہیں، کوئی ہوا کا جھونکا ایسا نہیں، کوئی ایک زمین نہیں بلکہ ستے آسمان اور جو فرشتیاں کھڑے ہوئے، اور زمین کے اندر بھی کوئی انسان ایسا نہیں جتنے کرام کاتبین نہیں، اور درختوں کا زمین کے جڑی بوٹیاں کا پتا پتا اللہ پاک کا ذکر کرتا ہے کہ یہ اللہ پاک کی پاکیزگی کے اللہ کے ذکر کی تعلیم سانوں قرآن پاک کا سبق ہے۔ اور درود و سلام ہوئے ساڈے پاک نبی کریم رؤوف رحیم آمنہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وبارک وسلم علیہ افضل الصلوات والتسلیم۔ آپ کی ذات پاک پہ جس قدر بھی درود و سلام ہو سکے سانوں پڑھنا چاہیے، اور وہ کلمات ہی پڑھو جنہاں کلمات پڑھن کی تعلیم سانوں سونے کی پاک زبان نے ارشاد فرمائی، کیونکہ اللہ کے ہاں وہ درود شریف قابل قبول ہے کہ وہ درود شریف اللہ کے ہاں اپنا ایک معیار رکھتا ہے، اپنا ایک مقام رکھتا ہے جس کا کسی صورت بھی انکار نہیں ہو سکتا۔ قرآن مجید فرقان حمید بے شمار موضوعات، بے شمار واضح نصیحتاں سانوں سونے پاک نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم، لیکن قرآن پاک کے سبق جتنا سے پڑھ رہے ہیں تو قرآن پاک سانوں بڑے ہی اچھے الفاظ نال بڑا ہی پیارا کر کے سانوں سمجھا کے قرآن پاک کو واضح کرتا ہے، قرآن پاک سانوں نصیحت کرتا ہے۔ کدے بھی اپنے آپ صرف دم دارو سے نہیں رکھنا، قرآن پاک دیاں آیات صرف لکھ پڑھ وچ نہیں رکھنا، بلکہ اصل تے بڑا سبق سانوں قرآن پاک کا یہ ہے جدوں بھی پڑھو میں بھی نال سمجھ کے میرے قرآن پاک دیاں آیات دا معنی جڑا ہے انہوں آپ دے دلوں کے اتارو، تے پھر کلا دلوں کے اتارنا ہی کیا ہے بلکہ میرے نال تہاڈا جڑا عمل ہے، تہاڈے جڑیاں نیکیاں نے جڑیاں کرتے ہو وہ تہاڈیاں نیکیاں بھی میریاں ہی تعلیمات کے مطابق پھر اللہ پاک بڑا پیار ہوئے گا، تسی اللہ پاک کے بڑے ہی برگزیدہ بن جاؤ گے کہ اللہ پاک سونا بڑے چاہ نال آپ کی دلی محبت رکھے گا۔ اللہ پاک نے ارشاد فرمایا وَقَالُوا لَن نُّؤْمِنَ لَكَ حَتَّىٰ تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا، اور ان لوگوں نے کہا ہم ہرگز آپ صلی اللہ علیہ وسلم پر ایمان نہیں لائیں گے یہاں تک کہ ہم کلمہ پڑھنے والوں کے لیے بھی زمین سے ایک چشمہ جاری کر دے
اسی تو سونا تواڈے تے ایمان انہوں ہی لیاونا ہے، اسی تانوں اودوں ہی یقین پکا کر کے تانوں مننا گے تے تواڈے کلمہ پڑھ لواں گے اسی جدوں تسی ساڈے پسند دے مطابق زمین دے وچوں پانی دے چشمے جاری کرو تے سانوں پاک ہو جاوے کہ تسی واقعی اللہ دے رسول جے اور تکون لک جنۃ من نخیل وعنب فتفجر الأنهار خلالها یا تیرے واسطے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تواڈے واسطے کوئی سونا جا باغ ہوے، کوئی کھجوراں دا باغ ہوے، جے ایک کھجوراں دا ہے تے دوجا انگوراں دا باغ ہوے، تے سوہنیاں سوہنیاں باغاں دا تو مالک ہوے، پھر ایتھے ہی بس نہیں بلکہ انہاں باغاں دے درمیان دے وچ تواڈے واسطے سوہنیاں سوہنیاں اللہ پاک والوں نعرہ بھی جاری ہو جان اللہ تے اسی ویکھیے پھر کہ باغ بھی سوہنے نے تے نہراں بھی وچ بڑیاں پیاریاں باغیاں پیاں نے، کوئی پانی دی نہر، کوئی دودھ دی نہر، کوئی شراب طہورا دی نہر او تسقط السماء كما زعمت علينا كسفا، یا پھر جویں تسی سانوں پہلیاں نبیاں دے جڑیاں نافرمان امتاں ہوئیاں نے تے انہاں تے اللہ پاک دے عذاب آئے نے، انہاں دے نام لے لے کے جویں سانوں ڈراؤں دے جے سونیا پھر سانوں بھی کلا ڈراون چ نہ رہو، ساڈے تے بھی اللہ پاک نے عذاب کر رہے ہاں جے اسی تیرے آکھے نہیں رکھدے پے تے تیری منتے نہیں پے تے ساڈے تے بھی اوویں عذاب آ جاوے، پھر اسی تیرے بڑے آکھے لگا دے، اسی کلمہ پڑھا تیرے سچے ہو کے پڑھ لیں گے او تاتی باللہ، یا پھر جڑے اللہ پاک نے ساڈے تے عذاب بھیجنا ہے ایویں ہوے کہ وہ اللہ پاک خود ساڈے سامنے آ جائے، این کر کے ساڈے اگے آوے ہاں تے سامنے آ کے تے سانوں رب آکھے ہاں بھائی میرا آخری نبی ہے خاتم النبیین رحمت للعالمین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جے تسی سونے دا کلمہ نہ پڑھیا کہ میرے کلے ہوندے تسی آپے یقین دے تے یقین نو پکا نہ کیتا تے میں اللہ پھر پہلیاں قوماں دے عذاباں نوں تواڈے تے عذاب بھیج دیاں گا کہ او اللہ پاک پھر آپ آوے ہاں جڑا سانوں اوویں قرآن نازل کر کے ڈراندا ہے، استغفر اللہ۔ انہاں نوں چاہیے سی کہ یہ سچے دل نال اللہ پاک دی توحید نوں من دے، سچے دل نال ایویں رب دے عذاب تو بچن واسطے دعاواں کر دے، یا اللہ اسی تیرے سچے فرما بردار ہاں پیروکار ہاں، یا اللہ سانوں ہر لحاظ نال تو ہر عذاب تو محفوظ فرما، آکے نہ تے یہ بندہ سی فرما بردار ہو کے نمازی بن دے، لیکن یہ دیکھو منگن ٹائم عذاب تے رب نوں آکھنے کہ ساڈے اگے آوے ہاں ویکھن چ جنوں پنجابی چ ساڈے اتھے آندے نے تلی تے سروں کہ ساڈے اکھی سامنے آوے والملائکۃ قبیلا، یا جنہ فرشتیاں دا تو سانوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ڈرا دے ہو کہ کرامن کاتبین فرشتے تواڈے موڈیاں تے موجود نے، تواڈا ہر ایک دا نامہ مال نوٹ ہو رہا ہے کہ وہ فرشتے سانوں اکھی دا کوئی ایک بھی نہیں دسدا، تسی آدھے فجر دی نماز پڑھ کے ویلے ہوندے جے یا عصر دی نماز تو بعد یہ دن رات تے آن جان والے فرشتیاں دا آپس سے ٹکراؤ ہوتا ہے تے نامہ اعمال وہ ہر ایک دا لے کے
جے جاندے نے تے اللہ پاک دے کول جا کے تے ہی کر کے پیش کردے نے تے سانوں نہیں دسدا استغفر اللہ اے سجے او نبی پاک دے برادریاں والے بھی تے قبیلے والے بھی تے مکے چ رہن والے بھی ہاں جی جنہاں دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے واز دے قصیدہ دی محنتاں بھی کیتیاں ہون ہاں جی جنہاں کول میرے نبی نے 12 بھی کھادیاں ہون تے ایک رب نے نہیں چھڈیا ایک رب دے دین دی خدمت نو میرے نبی نے نہیں چھڈیا ہاں جی تے انہاں دے لو کیویں دے جواب نے او یکون لک بیت من زخرف یا اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونے تسی ماڑے جے گھر وچ رہندے ہو تواڈے رہن سہن دا گھر جڑا ہے اے سونے دا بنیا ہویا سانوں کیوں نہیں دسدا پیا اسی ویکھیے کہ تہاڈا گھر ہوے سونے دا او ترقا فی السماء یا تسی فرما دے ہو کہ مینوں اللہ پاک نے میں آسمان تے بلایا ہے میں میرا شریف دی سعادت بھی حاصل کر کے آیا تے تیرے آکھن تے اسی یقین نہیں کرنا سان تے پاک اودوں ہوے گا اسی ایں ویندے پے ہوئیے تے تو چڑھدا پیا ہوے استغفر اللہ تینوں نبی اسی تاں ہی مننا دے تیرے آکھے اسی تاں ہی لگا دے تیری نبوت دا سانوں پاک اودوں ہی ہونا ہے جدوں ساڈے اکھی ویکھی تو چڑھے وَلَن نُؤْمِنَ لِرُقِيِّكَ حَتَّى تُنَزِّلَ عَلَيْنَا كِتَابًا نَقْرَؤُهُ پھر صرف تیرے ائی کر کے ساڈے ویکھنا اکھاں دا تے تیرے اوتاں سماناں نوں چڑھنا میرا شریف تے جانا اسی کلا تیرے کہن تے کئی ویکھن تے اسی یقین تے پاک نہیں کرنا جنی دیر تک تیرے تے قرآن ایتھے ساڈے بیٹیاں دے نازل ہوندا ہے اسی اکھی تے ویکھی دا تینوں پسینے آندے نے اسی اکھی تے ویکھی دا تو آپ دے اوتے مزمل چادر تان لینا ہے سبحان اللہ یہ اسی ویکھنے ہاں لیکن پاک سانوں نہیں ہوندا کہ سانوں قرآن تے پاک بھی ادوں ہی ہوئے گا جب تو آسمان تو آویں تے ایں کر کے قرآن تیرے ہتھی ہوے قرآن پاک تو ہتھی پھڑیا ہوے پھر سانوں پکا یقین ہو جائے گا کہ اللہ دا آخری نبی ہے رحمت للعالمین ہے قل اللہ پاک نے نبی پاک کو کی فرمایا میرے نبی تسی فرما دیو انہاں واضح سے فرما دیو سبحان ربی میرا رب مینوں پالن والا ہر عیب تو پاکے ہر کمی تو پاکے ہر نقص تو پاکے قل سبحان ربی هل كنت الا بشر رسولا میں محمد صلی اللہ علیہ وسلم اس مفاد تے کوئی نہیں ہے گا میں تے اللہ پاک کا مقرر کیتا ہویا اللہ دا ہی رحمت دا پیدا کیتا ہویا اللہ دے بندی دے گھر وچ پیدا ہون والا میں تے اللہ دا بندہ ہاں تے اللہ دا رسول ہاں جی مینوں تے رب نے منتخب فرمایا ہے اس تو بعد کہ میرا اور کوئی نام نہیں میں اور کچھ کرم جوگا نہیں اللہ سورۃ الاخلاص قرآن پاک دی ہر رکعت نماز دے اندر میرے تے تواڈے پاک پیغمبر سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ جویں شوق نال سورۃ الفاتحہ دی تلاوت فرما رہے سن ایویں بڑے شوق نال تے بڑے پیار تے بڑی محبت نال آپ صلی اللہ علیہ وسلم آپ
سورۃ الاخلاص جڑی ہے اینو بھی نماز کی ہر رکعت دے وچ پڑھتے سن کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا اس قرآن پاک دی سورت نو جڑا پیار تے محبت نال پڑھدا ہے سمجھ کے نماز نو بھی جویں قائم کردا ہے اوویں سورت نو بھی سمجھ کے پڑھدا ہے تے اس سورت دی تلاوت دی برکت اللہ پاک دے کولوں اجر اینا کو ملدا ہے ثواب اینا کو ملدا ہے قرآن پاک دے ایک حرف دے بدلے 10 نیکیاں کی تے 70 نیکیاں کی بلکہ جڑا سورت اخلاص نو ایک واری پڑھدا ہے اللہ پاک نو 10 سپارے قرآن دے برابر اجر عطا فرماندے نے تے جڑا اس نیکی دی سورت نو 3 واری پڑھ لیندا ہے اللہ پاک نو پورے قرآن پاک دے ثواب دے برابر ثواب عطا فرماندے نے وہ کیس کر کے وہ ایسے کر کے ہی میرے بھائیو بزرگو شہزادیو ایسے کر کے کہ اس سورت پاک دے اندر اللہ پاک نے فرمایا ہے کہ میرے سونیا قل هو اللہ احد تسی اعلان فرما کے انہاں لوکاں نوں یہ میرا باز فرما دیو کہ وہ اللہ ایک ہی ہے اللہ احد کا کی ترجمہ ہے وہ اللہ ایک ہے نہیں ایک ہی ہے اللہ الصمد وہ اللہ بڑا بے نیاز ہے اے بے نیاز کا ترجمہ کیس کر کے کہ نال الف لام میں آ کے یہ ترجمے نو بڑا کر کے بیان فرمایا ہے کہ وہ اللہ سبحانہ و تعالی بڑا بے نیاز ہے بڑا بے پرواہ ہے کی مطلب ہے دا بڑے نیاز ہوتا یا بڑے بے پرواہ ہوتا کی ترجمہ ہے کی معنی کی مفہوم ہے یہ کا مفہوم یہ ہے کہ ساری کائنات دے وچ بسن والے رہن والے یہ سارے اگر نیک ہو جان تے اللہ پاک دے فرما بردار ہو جان تقویاں والے تے روزے دار بن جان تے انہاں دی نیکی تے تقوی جڑا ہے انہاں دا پرہیزگاری والی جڑی ہے حلال روزی دی جڑی پابندی والا عمل ہے ذکر کرنے والا جڑا عمل ہے اینی نیکی نال اے کوئی اللہ پاک دی شان دے وچ کسی طرح دا کوئی وعدہ نہیں کردے پئے کوئی اضافہ نہیں کرن دے تے جے ساری کائنات دے وچ بسن والے اے رہن والے انسان کیا نال حیوان نال پرندے نال جن یہ سارے مل کے بھی اگر اللہ پاک دے نافرمان بن جان تے اللہ پاک دی عبادت دے بھی منکر بن جان روزے بھی نہ رکھن نافرمانیاں بھی راج راج کے کرن گنہگار بھی بڑے ہون تے این دی وضاحت ہے کہ یہ سارے دے گناہ تے نافرمانیاں تے نیکی تو انہاں دا دور ہونا ہاں جی گناہ راج راج کے کرنے این دے نال کوئی اے اللہ پاک دا گھاٹا نہیں کردے پے نقصان آپ دا کردے پے وگاڑتے آتے آپ کو پہنے نامہ عمال آپ دا کھبے پاسے والا جڑا ہے او دی لفائی کرتے پہنے سجے پاسے والے فرشتے دے جڑے نیکیاں لیندے نے او لفائی نہیں کروا دے پہنے آتے آپ کو آپ چوٹ کرتے پہنے تے پھر کلے انسان دے بس نہیں بلکہ ہمیشہ تو یاد رکھیا جے مسئلہ کہ ایک زمین ہے نا تے تینوں میں بھی دستی پئی ہے تے فرشتے آج جانور تے پرندے نظر آ رہے ہیں اے یاد رکھیں جے زمین کچھ نہیں زمین تے ہے درختاں دا ذکر ریت دے ذریاں دا مٹی دے ذریاں دا ہوا دے جھونکیاں دا پرندے دا ذکر کوئی حیثیت نہیں رکھدا بلکہ اللہ پاک دے اے جڑے فرشتے نے جڑے 7 آسمان بھرے پے نے ایک آسمان نہیں 7 آسمان تے فرشتے ہے کتنے گنے
کہ جنہ دی تعداد تے گنتی اج تک کسی نے لکھی نہیں، کسی نے ویکھی نہیں، کسی کو پتہ نہیں۔ اللہ تے او فرشتے سارے ہر ویلے اللہ پاک دا ذکر کرتے ہیں، ہر ویلے اللہ پاک کی تسبیحات سبحان اللہ پڑھنا، تمجیدات، تکبیرات، اللہ اکبر پڑھنا، لا الہ الا اللہ پڑھنا۔ اللہ پاک کو دعا ہے اللہ تعالیٰ مینوں تینوں بھی ہر ویلے آپ دے ذکر کرن دی سعادت نصیب فرمائے۔ تے ایویں انہاں لوکاں دے پیچھے نہ پاؤ جڑے کہن گے نہیں تو ذکر نہیں کر سکدا، تیرا تے وضو نہیں ہے، تیرے کو تے تسبیح دا منگنا نہیں ہے، تیرے سر تے چولا نہیں ہے، تو یہ نہیں گا، تو وہ نہیں کی ہے، اے چیزاں کو دین چ شرط ہے، اے کوئی شرط نہیں رکھنیاں۔ پاکیزگی ہے کہ سادہ بھی لباس ہے، تیری طہارت پوری ہے، تو پاک صاف ہے، سچ بولن والا ہے، تیری زبان پاک ہے، ذکر کرنے والا ہے، تو اللہ کا مخلص بندہ ہے۔ جے درود شریف سونے پاک نبی کریم رؤوف الرحیم سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے پڑھنا ہے کہ آپ یہ دنیا ہوئیاں تعلیمات کے مطابق عمل کرنا ہے، یہ میرے نبی کا بڑا ہی سچا پیارا ہے، تیرے تو ود کے میرے نبی اور پیارا ہی کوئی نہیں۔ جی اس تو ود کے شرطاں اور لائی جاؤ، جی داڑھی پوری رکھن دے آپ نے حکم دیتے ہون تے حدیث پاک دے وچ تعلیم آ گئی ہوے واہ آپ کی تعلیم ہے داڑھی کو معاف کرو، وفرو داڑھی کو پورا رکھو، ہاں جی، ورفو ورف اللحا داڑھی کو لٹکاؤ، ہاں جی، اس طرح کے نبی پاک کی تعلیمات آ بھی گئی ہون تے اوتھے آ گئے ہون ایتھے فقہ والے دے مسئلے والے نہیں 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 نہیں، نبی پاک کی سنت جی عمل کرنا ہے نا، اے کلی ہڈی دے اوتے داڑھی ادھروں آ جاوے، ادھروں ایوں آ جاوے، جے تو خاطی رکھ لے تو داڑھی رکھ لے وہی تیرے اگے، جی آپ کا لین دین سو اندر سے بڑا پورا ہے، آپ کا کام کار ہے جو اندر سے بڑا کھڑا ہے، اندر سے میرے پوری پوری ملے، ہاں جی، سودا لین گیا تو چیز میں پوری دے، ہاں جی، جی آپ کا کھان پین ہے تو اندر سے کسی طرح کی کمی نہیں چھڑنی، جدو گل آ جائے سنت تے عمل دی اندر میں آ کے گناہ کٹن لگ پینا ہے، اندر میں آ کے مرضیاں کرنے لگ پینا ہے، یہ دین ہے، یہ کرمے نال پیار ہے، یہ اللہ کی محبت ہے، یہ نبی پاک نال پیار ہے، یہ کوئی رب دے کول حیثیت نہیں رکھدا۔ قل هو اللہ احد، اے میرے محمد صلی اللہ علیہ وسلم تسی فرما دیو وہ اللہ ایک ہی ہے، وہ اللہ ایک ہی ہے۔ کون وہ اللہ؟ اللہ یا اللہ تیری شان بیان کراں، یہ مسئلے قرآن دے وچوں پڑھاں، آیات کے احادیث دے وچوں، کہ میں ختم ہو سکنا تے مسئلے مکمل نہیں ہو سکتے، انہیں مسئلے۔ فرمایا واسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وهو العلی العظیم۔ کدی اج تک تینوں زمین کا کنارہ سمندراں نوں مکا کے کدی زمین کا کنارہ چھیکڑا جڑا ہے وہ لبھیا ہی نہیں۔ یا اللہ بڑیاں بڑیاں کشتیاں دوڑدیاں نے کسی نوں نہیں لبھیا۔ اچھا آسمان کڈا کو بڑا ہے، بڑے بڑے جہاز اڑتے ہیں تے بڑے بڑے جنہاں کہتے ہیں سات آسمان نے، اے پہلا آسمان ہے جڑا دسدا پیا، وہ بھی ایویں گل ہے پہلا ہی دسدا پیا نا۔ اس پہلے آسمان کا کدے کوئی کنارہ مشرق والے پاسوں یا مغرب والے پاسوں، شمال والے پاسوں یا جنوب والے پاسوں کدے کوئی چھیکڑ کا کنارہ ان آسمان کا کوئی دیکھا جی؟ کدے سنی ہوئے تساں بھی کوئی جہاز نہیں کسی پاسے ٹاکرا ہو گیا ہوگی؟ کدے نہیں۔ جی ایک آسمان کدے مکیا نہیں ویکھیا، یہ آسمان کنے نے؟ 7۔
پہلے آسمان دے اوتے دوسرا، دوسرے آسمان تے تیسرا، تیسرے آسمان تے چوتھا، تے ہون بھی 7 آسمان، تے ہون بھی فرشتیاں دے بھرے۔ توں آکھے اللہ پاک تینوں آکھے اے بندے تینوں میں بڑی شان نال بیان کیتا ہی، میرے وچوں میں آتے نبیوں کو بھیجیا ہی، لیکن میں چاہنا کی ہاں اللہ، میں رب چاہنا اے ہاں تو میرا فرما بردار بن جا، تو میرا نمازی بندہ بن جا، تو میرا ذکر کرنے والا بن جا۔ میں اللہ دی خواہش اے ہاں تو میرا فرما بردار بن جا، رزق حلال کھان والا تے پان وچ تقوی پرہیزگاریاں والا بن جا۔ اچھا یا اللہ جے میں اتنا کچھ کراں گا تے انیاں تیریاں عبادتاں کراں گا، فرمایا بندے تیری شان پاویں میں بڑی پاویں بنائی ہوے، او جنتاں جنیاں صفائیاں تے تعمیراں تے جدے پیچھے جنوں بناون پیچھے میں آدے فرشتیاں دیاں لائیاں ڈیوٹیاں تے ذمہ داریاں، تے 7 آسمان بھی چھوٹے ہون، ایڑیاں ایڑیاں وڈیاں وڈیاں جنتاں دیاں نہراں، تے سب کچھ میں اللہ نے عطا کرنا ہوے تینوں، تے تینوں بنانا ہوے جنتاں دا شہزادہ، سونے دے چاندی دیاں اٹاں دے بڑے ہوئے محل تے کستوریاں دا گارا تے نارا ہون ہاں دودھ دیاں تے شراباں طہورا دیاں تے مٹھے تے لونے مرضیاں دے تیرے پانی پیندے ہون تے پھل اناج ہو جدے خرید جدوں کھانا ہے پاویں تیرا ٹکا ایک تیرا نہ لگے، اینا کچھ میں اللہ نے تینوں عطا کرنا ہوے، بغیر منت تو میں اللہ تینوں آدیاں نعمتاں عطا کراں تے سارے جنت دیاں نعمتاں بھی تو کھا جائیں تے تینوں مزہ دے او لطف نصیب نہ ہوے، جڑا مزہ تے لطف تینوں میں اللہ دے دیدار چ نصیب ہوے۔ سبحان اللہ، سارے کہو یا اللہ سن نصیب فرما۔ یا اللہ عرض افاد یہ کردا ہے، یا اللہ سانو آدے عملاں تے مان کوئی نہیں ہو، یا اللہ سانو آدی نیکی تے مان تے فخر تے غرور کوئی نہیں، یا اللہ پاویں قرآن پاک دی تلاوت کرنی ہے، پاویں حدیث پاک دا سبق پڑھنا ہے تے پڑھانا ہے، یا اللہ سانو اے تے فخر کوئی نہیں، یا اللہ اس سارے دے باوجود، یا اللہ ذکر پاک دے باوجود بھی، یا اللہ نمازاں پڑھن دے باوجود بھی، یا اللہ ایک روزے اج عمرے دے باوجود بھی، یا اللہ جے ساڈیاں نظرانے دے تیرے فضل دے تیری رحمت ہوے، یا اللہ یہ سب کچھ جے سانو نصیب ہونا ہے، یا اللہ تیرے فضل نال ہی نصیب ہو سکتا ہے، یا اللہ تیرے کرم نال ہی نصیب ہو سکتا ہے، تیریاں رحمتاں نال ہی نصیب ہو سکتا ہے، یا اللہ سانو اپنے آپ تے کوئی مان نہیں، کوئی فخر نہیں تے کوئی بڑائی نہیں، بلکہ یا اللہ جے نیکیاں کیتیاں بھی نے، یا اللہ پاویں سنت دے مطابق ہی کیتیاں نے، اس دے باوجود بھی تیری بارگاہ تے عرض آئی کرنے ہاں، تیری بارگاہ دے وچ اسی ہاتھ آئی بننے ہاں، یا اللہ اسی نیکی کرن دا او حق ادا نہیں کر سکے، یا اللہ ساڈیاں ٹوٹیاں پھوٹیاں عبادتاں یادی بارگاہ تے قبول فرما، یا اللہ ساڈیاں اولاداں دے ساڈے شاگرداں نوں بھی یا اللہ تو اپنے فضل و رحمت نال ہی اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرما۔ عبادت کرو تے آپ دے دل دے اندر اخلاص پیدا کرو، آپ دے دل دے وچ سچا پیار پیدا کرو۔ وسع کرسیہ السماوات والارض، یہ 7 زمیناں بھی چھوٹیاں نے تے 7 آسمان بھی میرے فرشتیاں دے بھرے ہوئے عبادت کرنے والیاں دے چھوٹے آ، لیکن میں اللہ سبحانہ و تعالی نے اے میرے بندیو، اے میری بندیو، زمین چ رہن والے میرے عبادت گزارو،
میں اللہ سبحانہ و تعالی نے آپ دے آپ اس جگہ تے اس مقام تے آپ دے عرش مولا تے آپ دی کرسی نوں رکھیا ہے جتھے میں اللہ جگہ فروز ہاں، جڑی ستاں زمیناں تو بھی چھوٹی ہے تے ستاں آسماناں تو بھی بڑی ہے. زمین آسمان چھوٹے نے، میرا عرش بڑا ہے. سبحان اللہ. جے رب دا عرش ہی ایڈا بڑا ہے زمین آسماناں نالوں تے اے چھوٹے نے، پھر دسو کہ جڑے عرش مبارک اُتے میرا رب خود آپ جلوہ افروز ہے تے او جڑا عرش مبارک ہے او کتنا بڑا ہے. اس عرش مبارک دی شان کی ہے. دعا کرا کر یا اللہ سانو سارے اپنے فضل و رحمت نال اے جڑی رب نے ایمان دی شرط رکھی ہے تے دین اسلام چ ساڈے سچے رب نال رہن دی جڑی رب نے شرط رکھی ہے، یا اللہ سانو اس ایمان تے بھی پکا رکھے کہ سانو اس دین اسلام تے بھی رب سانو آپ دے نال سچا رکھے. اندروں سانو تو اتوں کے اندروں بولو اندروں روٹی اندروں کھانا ہے کہ اتوں اندروں کھانا ہے. پانی اتوں پینا ہے کہ اندروں نیند آرام واسطے بڑے بڑے تیرے چاہ نے، بڑے بڑے خیال رکھنا ہے، بڑے بڑے آرام والی چیزاں نے. جی ہو جائے گل دین اسلام دی تے گل آ جائے اللہ تے رسول نال سچے رہن دی تے محبت تے اخلاص دی، تے اوتھے کوئی کھوٹا سکہ نہیں چلے گا، اوتھے سچا ہی چلے گا. اس کر کے آپ نے آپ اندروں ہو کے دلوں ہو کے اللہ پاک کے نال سچا بنا کے رکھ. جے قرآن پاک کی تلاوت کرنا ہے تے گلا چوک چٹ کے نہ ویلو قرآن پاک کی تلاوت کر تے قرآن پاک کو سمجھ کے پڑھ. نماز پڑھنا ہے تے نماز کیویں دی پڑھنی ہے. اینیاں جی رکعتاں ہوندیاں نے، اینی واری میں تو ہن جی رکوع سجدہ کرنا ہے، ہن بس پڑھ لو علی. اور نہیں بھی نہیں، جے وضو بھی کرنا ہے تو وہ بھی اطمینان سکون نال سنت پاک دے مطابق پورا وضو کر سمجھ کے. جے نماز پڑھنی ہے تو وہ بھی کیویں سمجھ کے نماز کے اندر بھی دل لگا کے پڑھ لو والی نماز نہیں پڑھنی. نماز کے اندر جے پڑھدا پیا ہوئے نا سبحانک اللہم و بحمدک کہ کلمات تیرے اتھے ہون تے ترجمہ تیرے دل سے اتریا ہوئے. سبحانک اللہم پاک ہے تو اے اللہ و بحمدک اپنی ہر خوبی کے ساتھ، اپنی ہر تعریف کے ساتھ. و تبارک اور بڑا ہی بابرکت ہے، بڑا ہی برکت والا ہے اسموں کا تیرا نام. و تعالی جدو کا اور بلند و بالا ہے تیری شان. ولا الہ غیرک اور نہیں ہے کوئی بھی پوجا کے لائق ہونے کے قابل، کوئی زندہ کوئی مردہ، کوئی انسان کوئی حیوان، کوئی ولی کوئی نبی، کوئی بھی نہیں. یا اللہ کوئی بھی پوجا کے لائق ہونے کے قابل نہیں ہے تیرے سوا، کوئی نہیں ہے بگڑی بنانے والا تیرے سوا. ایک ترجمہ پڑھدا نماز کو اتھوں پہ آئے جڑا ترجمہ ہے یہ تیرے دل چوں اتردا پیا ہے. زبان اللہ ترجمہ پڑھنا کوئی ضروری نہیں. ترجمے دی گل آندی پئی سمجھ نال، عقل مندی نال، سیانت نال. ہاں جی تے دنیا دے معاملے سے بڑا سیانا ہوئے تے بڑا کھرا ہوئے تے جدوں آوے گل نماز والی، جدوں گل آوے اللہ دی عبادت دی، جدوں گل آوے سونے نبی پاک تے درود شریف پڑھن دی
تے دعا سونیاں منگت دی وہ میں عرض کرنا پیا آپ دے دل دے نال اون دے ترجمے نو سمجھن دی کہ اون دا ترجمہ بھی سمجھ تے سمجھ کے اون دے ترجمے نو جدوں تو آپ دے دل تے اتارے گا تے نماز نو پڑھے گا کہ قائم کرے گا جی پڑھا گا ایتھوں تے قائم اندروں تے پورے قرآن پاک وچوں تواڈے جو کوئی بھی کھڑا ہوئے یا این کر کے باہ کھڑی کرے جڑا مینوں آکھے جی ہاتھاں تے اللہ نے آکھیا نمازاں پڑھو کوئی بھی مینوں وہاوے اے لفظ کتے آیا ہی نہیں جے جتھے لفظ آیا ہے اللہ پاک دی طرفوں حکم آئی آیا ہے کہ میری نماز نو میرے بندے جدوں بھی تو میرا بندہ ہوے عبادت میری کرے کہ میرے بندے جدوں تو نماز پڑھنی ہے تو نماز نو قائم کرنا ہے نماز نو قائم کرنا حکم ہے تے قائم کتھوں ہوندی ہے بھائی اتوں نہیں قائم ہوندی نماز تے قائم ہوندی ہے تے اندروں قائم ہوندی ہے جدوں نمازاں کو سمجھ کے پڑھو جدوں نماز دے ترجمے تے معنی مفہوم نو اپنے دل تے دماغ تے اتار کے پڑھیں پھر نماز قائم ہوتی ہے کہ اللہ پاک کے اگے دعا ہے سونے مالکا سانو آپ دا ایویں دائی آپ دا اخلاص والا تے آپ دے نال سچا رہن والا تے آپ دے سونے پاک نبی سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم علیہ افضل الصلوات والتسلیم سونے پاک نبی دے یا اللہ مینوں رج رج کے درود ابراہیمی پڑھنے کی سعادت نصیب فرما یا اللہ مینوں بھی ساڈیاں اولاداں نوں بھی ساڈے شاگرداں تے شاگردریاں نوں بھی ساڈیاں ماواں تے بہناں نوں بھی تے میرے انہاں بزرگاں نوں بھی یا اللہ سانو سارے نوں ایویں نمازاں دے وچ بھی دل لگا کے آپ دے نال سونے نبی دے پیار دل دے وچ بٹھا کے یا اللہ سانو ایویں دی سچی سونی نماز پڑھنے کی سعادت نصیب فرما یا اللہ سانو سارے نوں ایویں دی نماز قائم کرنے دی توفیق نصیب فرما نمازاں نوں قائم کرو جے قرآن پاک پڑھنا جے تے اونوں بھی پڑھو ضرور پڑھن دا بھی ثواب ضرور ملدا ہے ہر حرف سے 10 نیکیاں اللہ عطا کردا ہے لیکن جدوں قرآن پاک نوں پڑھے اودوں قرآن پاک نوں بھی سمجھ کے پڑھ تیرا اللہ تینوں کی واز کر رہا ہے تینوں کی نصیحتاں دے رہا ہے پھر اگوں آپے آپ نوں ویکھ تے گھر بار نوں ویکھ آل اولاد نوں ویکھ کہ میرا گھر تے میرا جیا چند دے عمل کینا وہ کردا پیا پتہ تو لگی تینوں آپ دے کرنے دا تے آدھی محبت دا تے بھائی واز نصیحت ہے جنہ بھی بتا لو لیکن نماز کا جڑا ٹائم ہے اون دے تاخیر ہو رہی ہے کہ نمازاں جدوں بھی پڑھو نمازاں کو ہمیشہ اول ٹائم تے پڑھنا ہے نمازاں لیٹ کر کے نہیں پڑھنا چاہیے لیٹ اذاناں دے کے کیونکہ اذاناں بھی وقت نال جویں ہوندیاں نے ایویں نماز بھی سونے نبی پاک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی سنت مبارک ہے کہ آپ ہمیشہ اول ٹائم تے ادا کرتے سن تے سنت کے مطابق ایویں نماز نو سمجھ کے میرا پیارا نبی نماز نو قائم کرتا سی تے ایویں آپ نماز نو ادا کرتے سن اللہ پاک کی بارگاہ دے اندر دعا ہے درخواست ہے کہ اللہ پاک مینوں تینوں اپاں سارے اللہ پاک ایویں نمازاں قائم کرن دی کہ قرآن پاک کی تلاوت بھی اللہ پاک سانو ایویں سمجھ کے اللہ پاک سانو پڑھنے دی سعادت نصیب فرمائے آمین یا رب العالمین واخر دعوانا